جے چھڈ دیں یہ دنیا گزارا ہو سکتا ہے، جے چھڈ دیں یہ دنیا گزارا ہو سکتا ہے، محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا، جے چھڈ دیں یہ دنیا گزارا ہو سکتا ہے، محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا۔ اللہ تبارک و تعالیٰ کی حمد و ثنا کے بعد پہ حضرت لائق منظر کو سنا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے عطیتاً کو بردن برید و سلام کا نظرانہ یقین پیش کرنے کے بعد سامعین محترم آج یہ محفل پاک محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بھائی محمد عباس انہوں نے اپنے گھر محفل میلاد مصطفیٰ کا انعقاد کیا، دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقہ جمیلہ دے نال اللہ تعالیٰ ساڈی حاضری نو اپنی بارگاہ دے اندر شرف تبریک عطا فرمائے، آمین۔ دوستو آج کی جڑی میں گفتگو کرنی ہے یہ آ جڑے نوجوان نے نا انہاں دے نال کرنی ہے۔ حافظ صاحب جی تو چلو گزارا ہوندا پیا نا، اے جڑے نوجوان طبقہ نے نا انہاں دے نال گفتگو کرنی ہے۔ نماز جیڑی ہے نا 5 وقت اس دا ٹائم مقرر ہے، اذان دا ٹائم مقرر ہے، لیکن محبت رسول دا ٹائم کوئی مقرر نہیں۔ محبت رسول دا ٹائم کوئی مقرر نہیں۔ دوستو نوجوانوں اپنے محلہ دے اندر اپنے دوست احباب نو اس چیز کی تبلیغ کرو، محبت رسول جیڑی ہے وہ تقسیم کرو۔ اگر ایتھے نوجوان بیٹھے نے انہاں نو میں پوچھا کہ یار اے جڑی میں آیت کریمہ پڑھی ہے، حافظ صاحب نو تے علم ہے کہ اے جڑی آیت کریمہ پڑھی ہے یہ کس سپارے دے اندر ہے اور اس دا ترجمہ کی ہے، تو مینوں نہیں امید کہ کوئی جناب علی یہ گل دسے کہ جناب علی کیڑے سپارے دے اندر ہے اور اس دا ترجمہ کی ہے۔ اور اس تو پہلے میں ایک گل کی تھی کہ 40 سالوں تو بعد انسان جڑا وہ عمر تو بعد فارغ ہے۔ آج پتہ لگ جائے گا کہ محبت رسول جڑی ہے اگر دل دے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت دل دے اندر سمائی ہوئے تو پھر نوجوان جڑا ہے وہ بھی جناب علی گلیاں کوچیاں دے اندر اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نعرے لاتا ہویا نظر آوے گا اور انہوں اس آیت کریمہ دا ترجمہ جڑا ہے وہ یاد ہوئے گا۔ قربان جاویے حضرت عامر چیمہ رحمت اللہ تعالی علیہ آپ نے جس وقت آپ دی والدہ ماجدہ نے مکان بنایا 21 سال دی عمر سی اس نوجوان دی، تو جس وقت مکان بنایا تے باہروں جس وقت واپس آئے تے آپ دی والدہ دے لگے آپ بیٹھے نے گفتگو کر رہے نے تے والدہ ماجدہ فرماندیاں نے کہ پتر اے میں مکان تیرے واسطے بنایا ہے، ہوں جدوں تو دوبارہ واپس آویں گا نا پھر میں تیری شادی کراں گی تے اکو میرا تو پتر ہے، میں بڑیاں خوشیاں دے نال تیرا شادی کراں گی اور بڑی محبت دے نال۔ تے عامر چیمہ رحمت اللہ تعالی علیہ والدہ دے لگے بیٹھ کے تے مسکراندے پے۔ سبحان اللہ۔ آپ نے فرمایا کہ ماں اے جو کچھ بھی ہے اے میرا نہیں، اے سارا مال میریاں بہنوں نو تقسیم کر دے، ایتھے میری
کوئی چیز نہیں اگر دل دے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت نہیں سمائی خدا دی قسم وہ بندہ جیوندا ہویا بھی مویاں دے برابر ہے تے اگر دل دے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت دل دے اندر سما گئی تے خدا دی قسم صدیاں گزرن تو بعد بھی او دے چرچے ہوندے رہن گے عامر چیمہ جڑے نے وہ ساڈے کوئی رشتہ دار نہیں ساڈی کوئی برادری نہیں لیکن اج بھی انہاں دے چرچے ہو رہے نے کیوں کہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کو تن من دن قربان کر کے نوجوانوں نو درس دیتا کہ نوجوانوں زندگی بسر کرنی تے اس طرح کرنی ہے غازی علم الدین شہید رحمت اللہ تعالی علیہ آپ دی عمر بھی 21 سال سی جدوں آپ نے شہادت نوش فرمائی اور نوجوانوں نو درس دیتا کہ نوجوانوں اگر زندگی بسر کرنی تے اس طریقے دے نال زندگی بسر کرنی اگر دل دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت نہیں تے او دل بھی بیکار ہے او جسم بھی بیکار ہے اگر اسی محفل دے اندر اسی ہور بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گن گانے دوست احباب نوجوان جڑے نے ایک گلیاں تے کھلو کے چوکاں تے کھلو کے اور گلاں باتاں دے اندر مصروف ہوندے نے کاش کدے اے نوجوان تبلیغ کرن محبت رسول نو تقسیم کرن اور ایک دوسرے نو تبلیغ کرن اور میں آقا علیہ الصلوۃ والسلام دا ارشاد ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میری امت دا ہر انسان جڑا ہے وہ مبلغ ہے کہ اگر انہوں ایک آیت دا بھی ترجمہ آندا ہے تے وہ اگے جناب علی دسے نوجواناں نو اس چیز دی دوست احباب اپنے دوستاں نو اس چیز دا درس دو کہ محبت رسول دا اگر دل دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت سما گئی خدا دی قسم دنیا تے بھی انسان زندہ ہے اور مرن تو بعد بھی جناب علیہ زندہ ہے اگر دل دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت نہ سمائی تے او انسان جیوندا جڑا ہے وہ بھی مویاں دے برابر ہے کیوں کہ اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت دل دے اندر سمائی ہوئے تے پھر اس آیت دا ترجمہ جڑا او نوجوان نو یاد ہوئے کہ آقا اللہ تبارک و تعالی نے فرمایا کہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ تبارک و تعالی نے فرمایا کہ اے محبوب انہاں نو کہہ دیو کہ اگر جے تسی مینوں راضی کرنا چاہندے ہو تو پھر میرے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال محبت کرو اے درس نوجوان ایک دوسرے اپنے دوست نو اس چیز دا درس دو کہ اے آیت قرآن مجید فرقان حمید دے دوسرے سپارے دے اندر انہاں چیزاں دا دوستاں نو درس دیا کرو بخاری سبحان اللہ تبارک ہے اللہ تبارک و تعالی دے اللہ تبارک و تعالی نے فرشتیاں دی ایک جماعت قائم کیتی کہ جیڑی جماعت زمین تے جیڑی سیر و تفریح کرتی ہے سیر و تفریح کر کے ڈھونڈ دیے کہ کس جگہ تے اللہ دے رسول دا ذکر ہو رہا ہے جس جگہ تے اللہ دے رسول دا ذکر ہوندا ہوئے وہ فرشتیاں دی جماعت اس محفل دے اندر آن کے بیٹھ جاندی اللہ تبارک تعالیٰ فرماندا ہے کہ فرشتیو تسی کتھوں آئے ہو حالانکہ اللہ تبارک و تعالیٰ نے اس چیز دا علم ہے کہ فرشتے کتھوں آئے نے اللہ تبارک و تعالیٰ فرماندا ہے کہ فرشتیو کتھوں آئے ہو اللہ تبارک و تعالیٰ اور فرشتے عرض کرتے نے کہ یا اللہ تیرے اور تیرے حبیب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے ذکر خیر دی محفل ہو رہی سی
عباس گجر نے اپنے گھر سجائی ہوئی سی اچھی سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی اللہ تبارک و تعالیٰ فرمائے گا کہ فرشتوں پھر وہ کی مانگتے سن پہلے فرشتے عرض کرنے گے کہ یا مالک و مولا وہ جنت کی طلب کرتے سن اور اپنے گناہوں کی معافی طلب کرتے سن کہنا اللہ کہ تعالیٰ فرمائے گا کہ فرشتوں کیا جنت انہوں نے دیکھی ہے فرشتے عرض کرنے گے کہ یا اللہ نہیں اللہ تبارک تعالیٰ فرمائے گا کہ فرشتوں سے اگر وہ جنت ویکھ لیں گے جو جنت ویکھ لیں گے دے اللہ تبارک تعالیٰ فرماندا ہے کہ فرشتوں پھر اور کی مانگتے سن فرشتے عرض کرتے ہیں کہ یا اللہ وہ دوزخ کو پناہ مانگتے سن اللہ تبارک تعالیٰ فرماندا ہے کہ فرشتوں انہوں نے دوزخ دیکھی ہے فرشتے عرض کرتے ہیں کہ یا اللہ نہیں اللہ تبارک تعالیٰ فرماندا ہے کہ فرشتوں جے اگر جو دوزخ ویکھ لیں گے تے پھر اور خدا دا خوف دل دے اندر رکھ دے پھر اللہ تبارک تعالیٰ فرماندا ہے کہ ہور کیوں مانگتے سن اس تو علاوہ ہور تساں کی ویکھیا محفل دے اندر فرشتے عرض کرتے ہیں کہ یا اللہ اج نبی ایک بندے نو ملن واسطے محفل دے وچ بندہ آیا ہے اپنے کسی ذاتی کام واسطے آیا ہے تے وہ اپنے ذاتی کام دے بدلے محفل دے وچ بیٹھ گیا اللہ تبارک تعالیٰ فرماندا ہے کہ فرشتوں اس وقت دے اغوا ہو جاؤ میں ساری محفل نو بخش دیتا یار اگر اج نبی بندہ جڑا ہے وہ محفل پاک دے اندر بیٹھ کے اللہ دے رسول دا ذکر سن لوے تے او دا اے مقام ہے کہ او بخشیا جاندا ہے تے جڑا ہر وقت آقا علیہ الصلوۃ والسلام دا میلاد مناوے اور گلیاں کوچیاں دے اندر لبیک یا رسول اللہ دے نعرے دی گونج لایا کرو جدوں گھراں دے اندروں نکل دیو جس گھر دے اندر نکل دیو محفل پاک واسطے سب نالوں پہلے جڑا کام کرنے والا ہے وہ یہ کریا کرو کہ حافظ صاحب نے تے ماشاءاللہ تانوں ایک ذوق بخشیا نا کہ یہ گھراں دے اندر محفل کراؤ لیکن اپوں جڑا کام کرنے والا نا وہ تواڈے کرنے والا وہ کی ہے کہ جتنیاں محفلاں نے ساریاں محفلاں والے مسجد کے اندر عشاء کی نماز پڑھن اور اس نماز پڑھ کے لبیک یا رسول اللہ دے نعرے لاندے ہوئے جس گھر دے اندر محفل ہوئے اس محفل دے اتے پہنچن تاکہ کافراں نو منافقین نو اس چیز دا پتہ لگ جاوے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلام جڑے نے اے جیوندے نے اے مرے دے نہیں ہوئے دعا ہے کہ اللہ تبارک و تعالی پیارے حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقہ جمیلہ دے نال اللہ تعالی ساڈی اس حاضری نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین